تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، جودہ بنت اشرس لعنت، قاتلان حسین لعنت، آواز بلند صلوات پڑھو۔ کوشش کرو تسی مہربانی کرو کیا جاؤ جڑے بزرگ ہیں بے شک ٹیک لائی رکھن تسی تو مہربانی کوشش کرو آ جاؤ مجلس دا ماحول بن جاوے تسی اپنے آپ کو تھوڑا محسوس نہ کرو آل محمد دا ذکر ایسا ذکر ہے کہ جس نے وچ بندیاں دی تعداد دی ضرورت نہیں رہندے ٹھیک ہے چونکہ اس امام دا ذکر ایک لفظ آکھ لگا اس تو بعد نوکری شروع اس امام دی مجلس ہے جڑا حسین دا بھی امام ہے ٹھیک ہے اس امام دا ذکر ہے جڑا حسین دا بھی امام ہے اس امام دی ذات با آواز بلند صلوات دعا ضرور حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه ساعت وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحافظ وقائد ونصر ودلیل وعین حتی تسکنہ ورزکات وتمتعہ فیہا طویلا اہل دنیا نے عجب شور مچا رکھا ہے بدعت و کفر کو اسلام بنا رکھا ہے گھر تجھے توحید بچانی ہے خدا بھیج اسے جسے پردے میں چھپا رکھا ہے دعا ہے مالک کائنات اللہ توڑا سارے اندہ اس پاک جگہ تے ٹوڑا ہے مالک اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے جتنے قدم سال کے آئے مالک قدم قدم دے گناہ معاف فرمائے مالک ان آیام آزاد سب کے مالک جتنے حاضرین بیٹھن مالک اللہ انہ دی دلی حاجات پوریاں فرما مالک اللہ مومنین و مومنات جملہ مومنین و مومنات جڑے حاضر ہو چکے جڑے نہیں حاضر ہو چکے مالک اللہ انہ سارے نیاں توفیقات خیر اضافہ فرما مالک اللہ بانیان دا خرچ اخراجات جتنی محنت جس نے بھی جس طریقے نال بھی کوآپریٹ کیتے مالک اللہ اس نے توفیقات خیر اضافہ فرما مالک اللہ حسین بادشاہ دائے ویڑا بے شک تیرا اپنا فرمان ہے جو تو میرا ذکر کر میں تیرا ذکر کرنا کربلاج حسین تیرا ذکر کیتا ہے ہم قیامت نہیں تو حسین دا کرنا ہے مالک اللہ اے جائیں وہ ویڑے وہ بستیاں وہ شہر وہ ملک ہمیشہ آباد رون جت حسین بادشاہ دا ذکر ہوندہ روے مالک اللہ حاضرین چون کوئی بیمار ہے تے شفائے کلی عطا فرما مالک اللہ بابا جی سے بادشاہ جی اور انہ دی اولاد میں مالک اللہ زندگیاں دراز اور کامیابیاں کامرانی عطا فرما مالک اللہ ساڑھے ماتمیاں دی زندگی دراز فرما مالک اللہ اس پور شوق دور چھر کہندی مال جان عزت و عبرو دی حفاظت فرما مالک اللہ محمد والے محمد صدقے سزامی عذاب جڑے بندے قافلے جڑے روان دوان زیارات مقدسہ واسطے مالک انہ دی محافظت فرما مالک جڑے نہیں گئے مالک اللہ انہوں نے بھی اپنے در تے بلا مالک سن سارے انہوں حج بیت اللہ زیارات مقدسہ نصیب فرما مالک اللہ جڑیاں دعاواں میرے ذمہ لگی ہوئی ہیں مالک توڑے ذمہ بھی جتنیاں بھی دعاواں لگی ہوئی ہیں توڑے دل اس کوئی دلی حجات ہے تے مالک حسن بادشاہ شہزاد امن دے صدقے مالک ساریاں دعاواں مستجاب فرما مالک اللہ لکھاں دعاواں دے ایک دعا وارث سمن حجت دوران دا جلد جلد ہو فرما صلوات ایسی پڑھو کہ تمام دعاواں مستجاب ہو جائیں پھر بھی صلوات پڑھو بابا سے اجازت ہے جی نوکری شروع کی تجاؤ بسم اللہ الرحمن الرحیم
یا کاشف الکرب اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین. یا باب الحوائج یا حجاب ام المسائب ادرکنی فی سبیل اللہ. اے مالک حسین دے وہڑے دا سن مومن دی فریاد ہن اجڑے وہڑے واس پویں نہیں جاگتے آن دی ماں جیڑا کفان دے وچار رات روندا تے کر بھین دے صدمے یاد ہن ہوش تھی وے نہ رات روے میرے پیر دا پتر سجاد. اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. میں ہوں مسموم دی مجلس پڑھدا کس دی مجلس پڑھدا میں ہوں مسموم دی مجلس پڑھدا جے کو آدھو حسن امیر پہلے زہر دیتی وات مسلمانہ مارے رال مل میت تے تیر جو لگے جنازے تے وات ہویا کیا ہے نہ سنیا ہے جو میت بھرا چوں تے بیٹھی تیر چھکے ہم شیر رب جانے کی میں دفن کتاباں جویر نو پیر شبیر. علی دی دھیرا جو جلے میت جاکے دفن جو کر دیتا دفن ہومن تو بعد جڑے وارس ہوندن وارسانو قبران تو اٹھان دینا. عباس کے ودن جو حسین بادشاہ اٹھاواں رو کیا دن عباس تو کر لگا جا میں بھرانال کوئی گل کرنی ہے. بھرانال ایک گل کی تیس جے گل سمجھ آگئی تا زندگی درون ہے. بھران قبر تے ہاتھ رکھ کے کربلا دا غریب پیادے تیری چنگی نے بگئی میرا جانویروں. کیوں پیادن تیری چنگی نے بگئی میرا جانویرون تے تھئی وطن اتے تدفین رو کے حسین اپنا ارمان دسے تیری میت تے بھینا ہائے اور راج رنیاں تائیوں میرا دل غمگین. حسین اپنا درد سنائے رو رو کے آدھے کڑے نہ میں کو کفان نہیں ملنا پیا وطن تو دوری تے میرے ہیں حالات سنگینے. رو کے آدھے کڑے نہ میری موت دا پچھیں میرا جانویرون جدہ ولی بھین مدین. اکھا صاف کر کے آواز بلند سلوات پڑھو جی. پھر بھی سلوات پڑھو بآواز بلند. اجازت ہے ایک حصہ ہو گیا
میرا دل ہے جس امام دا ذکر ہے اس امام دی اج فضائل سناواں۔ اس امام دی سب تو پہلی گل کر لگا بھائی جان تھوڑے تو لے کے آخری بندے تائیں فضائل دی پہلی سطر ادا کر لگا۔ کسے بندے امام حسن بادشاہ تو پوچھیا مولا تانوں امیر کیوں آدھیں، مولا تانوں امیر کیوں آدھیں؟ امام ٹھڈا صاحب ہر کے آدھن میں نو امیر اس واسطے آدھن کیوں میرے بھرا دا نام حسین، میرے بھرا دا نام حسین، کیونکہ میرے بھرا دا نام حسین اس واسطے لوگ میں نو امیر آدھن۔ امام دا ہی فرمان ایک امام دی گل کر لگا، مدینے سرکار بیٹھے ہوئے اپنے اصحاب نال گلاں پہ کر دے، ایک بندہ آ گیا مدینے دا نئی شام دا بندہ آ گیا، امام دے اس کو جیسے کلمات ادا کی دن جس دے نال امام دی توہین ہوئے، اس گلاں کیتیاں تو امام دی توہین ہوئے، توہین تے غصہ او بندہ کر دے جس نو اپنی عزت تے شک ہوئے، توہین تے حاضر ہو فضائل امام حسن بادشاہ، توہین اپنی تے غصہ بابا جی وہ کر دے جس نو اپنی عزت تے شک ہوئے، عزت آل محمد دے ویڑے جو تقسیم ہوندی، امام دے سامنے کھلو کے اس ایسے کلمات ادا کیتے، امام چپن، شہزادہ امن جو ہے چپن، بندہ بکواس کر کے تھک پیا، امام حسن بادشاہ اپنی شرافت کا مظاہرہ کر کے پیدن تھک گئی ہیں تا کوئی نشست دیواں، تھک گئی ہیں تو کوئی نشست دیواں، پھر وہ شروع ہو گیا، تھوڑی دیر بعد اس پھر فات پکڑیاں شروع کی تھی، امام پھر آکھیا جے بکھائیں تے تنو کھانا دیواں، کریم ابن کریم ہے بکھائیں تے کھانا دیواں، تھوڑی دیر بعد اس پھر شروع کی تھی، تھوڑی دیر بعد امام حسن بادشاہ مسکرا کے پیدن جے تیرے کل زر کوئی نہیں تینو زندگی دا زر عطا کراں، جے تیرے کل زر کوئی نہیں تینو زندگی دا حرچ دیواں، قدمات جھڑ پیا، امام دے قدمات جھڑ گیا تا پہ مولا میں من گیا تسی ہو رو او ہو رے جس میں نے بھیجیا۔ سرکار ایک گل کی تھی، وہ گل فضائل دین نے سرکار فرمایا میں جاننا تو کچھوں آئے، میں تیرا شجرہ بھی جاننا، تیرا شجرہ ٹھیک ہے لیکن تیری جیب جس زر پائے ہوئے تینوں اس دی طاقت بولن تے مجبور پہ کر دے، تینوں طاقت بولن تے مجبور پہ کر دے، میں اس نو بھی جاندا جس تینوں بھیجی ہے، میں اس دے پیو نو بھی جاندا جڑا او دا ہے نہیں لیکن کہلاندا او دا پیو ہے۔ یا علی بادشاہ سرکار دے قدمات جھان کے پہلا پیادے مولا کلمہ پڑھاؤ پھر میں من گیا جو تو اسمت دا پاک نگین ہے، صلوات پڑھو امام دی ذات ہے۔ امام اپنے باغ اس چہل قدمی کر رہے، امیر شام گزرے اپنے قافلے دنال، ٹھیک ہے قافلے دنال گزرے آتے وہ دیکھو حسن اپنے باغ اس چہل قدمی کر رہے، اس دے بابے دا دعویٰ ہے سلونی پوچھے میرے کلو میں زمین دے رستے تو اسمان دے رستے زیادہ جاننا، آؤ پوچھئے اس کل سوال کریے، ٹرتا یا آپ بلتھا وزیران بلہایا اپنی فوج نو بلہا کے امام دے کول آیا، آدھے میں سنے تو اٹھا پاپا سلونی دا دعویٰ کر دائی، کیا تو اٹھا بھی وہ دعویٰ ہے؟ امام حسن مسکرا کے آدھے ساڑھیاں شکلہ بدل دیا دعوے نہیں بدل دے، ساڑھے دعوے نہیں بدل دے، آدھے اچھا ٹھیک ہے تسی کی سمجھیا میں تو اٹھے تے ہن سوال نہیں کرنا، سرکار فرمایا کرنا، میرا بابا تے ہی ارمان لے کے دنیا تو ٹور گیا، میں جیڈا وڈا عالم ہی لوگاں اٹھنا سوال نہیں کیتا، تو سوال کر، آدھے جس کھجور تے درخت تے تلے کھڑے ہو،
اس دے اتے کھجوراں دی تعداد کتنی. امام حسن بادشاہ سر نہیں چاہیا اتے ویکھیا نہیں سر زمین والے پاس کر کے دن 3313. حسن بادشاہ دسیا تے تسی کی سمجھا میں انہاں نوں گنواونا نہیں. اپنی فوج والے جلدی کرو اس کھجور تے جتنا پھل لگا ہے جلدی کر کے لہاؤ. اس دی تعداد گنو کتنے بن دیں. وہ بندے گنے ایک واری گنیا 2 واری گنیا 3 واری گنیا. اس دا وزیر پریشان ہویا. یہ حاکم شام آدھا پہ کیوں پریشان ہے؟ آدھے ایک واری گھٹاندے ہیں وہ دوجی واری گن دیں پھر پوریاں وہ پھر پوریاں. امام دے کول آیا تے مولا دسو تے صحیح تسی کھجوراں دے پاسے ویکھیا نہیں تعداد دسی کیویں؟ سرکار فرمائے اس تے میں پتہ نہیں جو تعداد لگی کتنی ہے. آدھا پھر ہوئی اتنی کیوں؟ سرکار فرمایا اساں جتنا آکھیے اتنا ہو جاندا ہے. نعرہ نوکری پسند آ رہی ہے. امام حسن بادشاہ کی گلنا کیونکہ بہت کم فضائل امام حسن دا ممبر تے پڑھیا جاندے. ایک گل کر لگا. ایک ہے بادشاہ ملک ہے آذربائیجان. رشیا تو جدا ہویا رشیا دی سٹیٹ ہے ہن ایسا اپنی شناخت بنا لئی آذربائیجان. ٹھیک ہے. اس دا ایک ہے بادشاہ جس کا نام ہے فضل بن عمر بن شیروائے. نام یاد رکھنے فضل بن عمر بن شیروائے. یہ خود مسلمان نہیں. ٹھیک ہے جی خود مسلمان نہیں. اس دا وزیر ہے جس کا نام ہے فہید بن سلام. فہید بن سلام یہ مسلمان. اللہ اس بادشاہ کو دتیاں 7 دھیاں. ہر ویلے دعا منگیا مینوں اللہ کوئی پتر دے وے جڑا میری پگ دا وارث ہی بنے میریاں دھیاں دا بخت ہی بنے میریاں دھیاں دے سار کجن والا بھی بن جائے. دعا منگدا دعا پوری نہ ہوئی. ایک دفعہ اپنے وزیر نو کہہ دے تو ہے مسلمان تو ہے مسلمان تو اپنے نبی دا واسطہ اللہ نو دے. میں سنے ہیں نبیاں دا واسطہ اللہ رد نہیں کردا. میں سنے ہیں اتنا عقیدہ رکھدا ہی. میں سنے ہیں نبیاں دا واسطہ اللہ رد نہیں کردا. دعا منگ مینوں اللہ پتر دے. دعا پوری ہو گئی اللہ پتر عطا کر دے. 7 دھیاں دے بعد فضائل تسی جس طرح سن رہے ہو نا انشاءاللہ تو لطف آسی حاضر ہو کے پہ سن دے انشاءاللہ لطف آسی. 7 دھیاں تو بعد اللہ اس نو پتر عطا کیتا. پتر اس دے ویتیاں لڑک پن وچ جوانی چ آ گئی. جڑا جوانی چ آ گیا جڑا اے بندے ہوندے جڑے شہزادے ہوندے بادشاہاں دے پتر ہوندے انہاں دا سب تو خوبصورت ترین مشغلہ ہوندے شکار کھیڈنا. ٹھیک ہے جی اس دا مشغلہ ہوندے شکار کھیڈنا. ایک دن اپنے باپ نو پیا دے بابا میرا دل پہ کر دے میں شکار کھیڈن جاؤں. 7 دھیاں تو بعد ایک پتر ہویا. ان لوگ آتے ہیں جدا ایک کوئے وہ والدین انے ہوندے. اس دا شور نہیں لبدا جو میں اس نو کلا ٹورا. اپنا وزیر نال اپنی رعایا دے کچھ بندے نار اللہ کہتے میرے پتر دی حفاظت بھی کریا جے. اس دے نال اس نو شکار دا بھی دسیا جے کیونکہ پہلے شکار تے جا رہے. ٹھیک ہے بادشاہ ٹر گئے. بادشاہ ٹر گیا. اس دا شہزادہ فوجا نار لائیاں اپنیاں نال لے کے جتنے بندے لے سکتے نال لے کے جنگل چ ٹر گیا. شکار اس نو نظر آ گیا. بادشاہ دا پتر شہزادہ شکار دے پیچھے اپنا گھوڑا بجایا. گھوڑا بجاندیاں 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 اس دے گھوڑے دے پیر دے تھلے پتھر آئی. پتھر دی وجہ تو ہی گھوڑا سلپ ہویا. اس دا پتر گھوڑے تو ڈٹھا تے مر گیا. فضائل تو شروع. گھوڑے تو ڈٹھا تے مر گیا. ان جڑی رعایا بھی نہ لئی جڑا وزیر بھی نہ لئی پریشان ہو گئے. یار اللہ نے بادشاہ کو 7 دھیاں تو بعد پتر دیتے ہن ساڈے نال شکار تے آئے. بادشاہ تے سانو زندہ نہیں چھوڑنا. بادشاہ تے سانو مار دے سی تسی زندہ آ گئے میرا پتر مار آئے. بادشاہ تے سانو زندہ نہیں چھوڑنا. پریشان ہو گئے. شہزادے دی لاش سامنے رکھ کے پریشان ہو گئے. فوجاں آکھن جڑی رعایا نال گئی وزیر نو آکھن یار فہید تو ہی بادشاہ کول جا. آج نہیں کل بادشاہ نو پتہ تے لگنا ہے جو میرا پتر مر گئی. فضائل اس تو بعد شروع ہو گئے.
ٹھیک ہے بھائی جان فضائل ہوں دس لگا امام حسن پڑھتا پیا سرکار امام حسن بادشاہ دا فضائل اس دے وچ بند ہے انشاءاللہ لطف آسے رعایا کول آکھیا دے فہید تو ہے بادشاہ دا وزیر تو سمجھا ایک گل ہے میں دعا کرتا انشاءاللہ بڈڑے پیو دا جوان پتر نہ مرے پیوواں تے بڑی اوکھی ہوندی جڑا پتر دی موسم بادشاہ دے کول تو جا تو جا کے انہوں آگ تیرا پتر جوان مر گیا پریشان ہویا اوکھا سوکھا ہو کے اس اپنے آپ نال بھی فیصلہ کیتا کل بھی بادشاہ نو پتہ لگنا ہے کیوں نہ بادشاہ نو دس دیتا جائے ٹردا ہے اتھے آیا پتر دی لاش نہیں لے کے آئے وہ باہر رکھی بادشاہ دے کول فہید بن سلام اس دا وزیر پریشان ہو کے آیا بادشاہ نو پہ دے بادشاہ تیرا پتر شکار تے گیا ہے شکار تے انہوں اپنا شکار نظر آیا گھوڑا اس دوڑایا جس دی وجہ تو گھوڑے دا پیر پھسلیا تیرا پتر جھڑ پیا تے جھڑن نال تیرا پتر مر گیا تیرا پتر مر گیا بادشاہ پریشان ہو کے گل یاد رکھنی مسلمان نہیں لیکن عقیدہ نبیاں تے بھی رکھ دے اور اگلی گل فضائل وچ دسنا اور کس تے بھی عقیدہ رکھ دے تھلے لیا تخت لے کے اپنے وزیر نو پہ دے فہید بن سلام نو پہ دے ٹھیک ہے میرا پتر مر گئے میں مان گئے لیکن میں سنیا ایک نبی ہے اللہ دا جڑا مردے زندہ کردا ہے فضائل شروع ایک نبی ہے اللہ دا جڑا مردے زندہ کردے ہاں ایک نبی ہے حضرت عیسیٰ نبی وہ مردے زندہ کردے لیکن اللہ نو اس نو کسے دے انتظار اچ واپس بلا لیا اللہ اس نو کسے دے انتظار اچ واپس بلا لیا ان اگلا کیتا اس بندے دا آدھا لیکن میں سنی ہے اللہ کائنات حجت تو بغیر نہیں ران دیتے اللہ کائنات حجت تو بغیر نہیں ران دیتے اس دا کوئی وسیع بھی ہو سی آدھے وسیع بھی آئے لیکن انہوں دا ایک سردار بھی آئے آدھے پھر سردار نو لے آ آدھے سردار نو گزریاں تقریباً 80 صدی ہو گئی تقریباً 40-42 سال ہو گئی پھر پریشان آدھے بادشاہ ہوں کی کرا بادشاہ پھر مسکرا کے پہتے میں تن پہلے نہیں آکھیا اللہ حجت دے بغیر کائنات سلامت نہیں رکھدا تو آدھے نبیان دا سردار ہے اس دا وسیع کوئی نہیں آدھے بادشاہ اس دا وسیع ہے جس دا نا علی ہے آدھے پھر اس نو بلا لیا آدھے کرنا کی چاہنا ہے آدھے میں پتر زندہ چاہی دے میں پتر زندہ چاہی دے حاضر ہو وہ فضائل پڑھے آدھے میں پتر زندہ چاہی دے آدھے بادشاہ کیسی یہ گلنا کر دے بیماری دا علاج ہوندے موت دا علاج نہیں ہوتا آدھے انہیں نہیں آکھیا تو جو نبی زندہ کر دے نبی دا وسیع بھی تے کر سکتا ہے کیونکہ وہ بھی معصوم ہوندے آدھے ولی بھی دنیا تو ٹر گئے پردہ کر گئے آدھے میں تیرے نال اس سے گل دی لڑائی لائیے اللہ اپنی حجت تو بغیر زمین نو نہیں ران دیتا کائنات نہیں رکھدا امام زمانہ دے ایک فرمان سناون لگا امام دی ذات تے بابا سے بلند صلوات پڑھے امام دا فرمانے اگر زمین تے اتے ساڑی پشت نہ ہوئے نا ساڑی پشت نہ ہوئے تو انو کائنات جو دنیا ایک قدم نہیں چاون دے دی ٹھیک ہے ایک قرآن دی قائد اللہ کیا میرا حبیب جتنی دیر تک تو انہا وچ موجود ہے نا میں کسے تے عذاب نازل نہیں کرتا ان حق تا بڑھ دے یارہ ہجری رسول خدا دنیا تو ٹور گئے اللہ عذاب بھیجیا اس تو پتہ لگ گیا اس محمد جیسا کوئی محمد ہے جس دی وجہ تو اللہ عذاب نہیں بھیجتا جس دی وجہ تو اللہ ہن تک عذاب نہیں بھیجتا اللہ کائنات حجت تو بغیر نہیں چھوڑ دو آدھے ہاں جی اس دا ایک پتر ہے اس دی دستار دا وارث جس نو حسن امیر آدھے آدھے ٹھیک ہے تو جتنی دیر میرے نال بحث کی تھی ان تیرا وقت بھی اتنا میں کم کرنا آذربائیجان تو لے کے مدینے تائیں گھوڑے دا 2 تو 3 مہینے دا سفر ہے
آدھے تین میں دینا 24 گھنٹے اپنی مرضی نہ لستبل چو جتنا تیز رفتار گھوڑا لے سکتے ہیں لے جا، لیکن میں 24 گھنٹے دے وچ میرا پتر زندہ چاہیے، ورنہ جتنی رعایا تیرے نال ہی میں سب نو قتل کر دے سا۔ پریشان ہو گیا فرید بن سلام، پریشان، رعایا پریشان، یار اگر حسن نہ آئے انسانوں بھی قتل کر دے سی، رعایا نو بھی قتل کر دے سی۔ اس آکھیا میں اگلی گل نہیں سننی، بادشاہ آکھیا تو اپنا گھوڑا لے بھجا، مدینے والے نو سید نو بلا کے لے باہر جنگل چا گیا، فضائل دی معراج ہون لگی، باہر جنگل چا گیا، مسلح بچھایا، اس مسلح بچھا کے پیادے اللہ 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 میں تیرے کو مدد منگدا، میں نو حسن عطا کر دے۔ گل ایو آکھ لگا عبادت اللہ نہیں کر دے، بلا حسن نو رہیا، عبادت اللہ دی بلا حسن نو رہیا، سر سجدے چ رکھیا، اللہ میری مدد کر، حسن نو ٹور دے۔ اجے سر سجدے چنے سے آیا، امام حسن بادشاہ اپنی آسانال اس دی کمر تے ٹھوکر مار کے آدھے جلدی کر، میں کائنات دا نظام چلا بڑھانا، جلدی کر اٹھ۔ اٹھیا بادشاہ دے قدمہ تے ہاتھ رکھے، مولا اتنی جلدی کجا مدینہ کجا آذربائیجان، اتنی لمبی مسافت؟ سرکار فرمایا کیا تینوں نہیں پتا ایک کائنات بناون والے سی 14 تہاں جڑے اللہ دے حکم نال چلا رہے ہیں، بسم اللہ سردار، لیکن اتنے فاصلے؟ سرکار فرمایا اسی جس وقت چاہیے زمین دیاں تناباں کھچ بھی سکتے ہیں، زمین نو اسی کھول بھی سکتے ہیں۔ اس دا زندہ معجزہ ہے کربلا، اس دا زندہ معجزہ ہے کربلا۔ کتنی جگہ ہے کربلا؟ اگر اتنی زمین کربلا دی جتنی عام بندہ اتنے خریدے نا، اتھے 1 کروڑ بندہ نہیں آ سکتا۔ حسین دی قریبی ہے، وہ کربلا دا سینہ اتنا کھول سکتا ہے، جتنے عزادار آمین وہ سنبھالیں ہے، جتنے عزادار آمین وہ سنبھالیں۔ سرکار فرمایا اسی باب علی دے دستار دے وارث، امام دے قدمہ چاہ چلایا، آدھے مولا اچھا بسم اللہ تسی آگے ان پرو میرے نال بادشاہ دا پتر زندہ کریے۔ امام حسن مسکرا کیا دے کام دینوں جاواں میں، کام دینوں جاواں میں۔ بادشاہ نو آکھ تم بھی آجا، پتر دلاش بھی لے یا رعایا بھی آجا، دے چڑھیا بادشاہ اپنا پتر بھی لے یا رعایا بھی آگئی۔ جس وقت آل محمد دا کسی معجزہ ویکھنا ہوندی تے جمع غفیر ہو جاتا، بادشاہ منادی کرائی میرا مردہ پتر آج زندہ ہونے، بندے اکٹھے ہو گئے، رعایا اکٹھی ہو گئی، بادشاہ بھی آ گیا۔ پہلی گل کر لگا فضائل دی، جے کر حاضر ہو امام دے کول آکھیا دے پیجے تسی میرا پتر زندہ کر دے ہو، میں اپنی اتی شاہی تو انہوں لکھ دے سا۔ امام حسن مسکرا گیا دن کائنات ساڑھے کو منگے تو مہندے سے، کائنات نو میں عطا کرنا کر دے۔ سرکار فرمایا میرا نا حسن بطول دا پتر، علی دا پتر، ادھے بسم اللہ میرا پتر زندہ ہو جاؤ۔ پتر زندہ ہو گیا، امام حسن بادشاہ دست امامت پھیرے، کلمہ پڑھتا ہے اٹھیا اس دا پتر۔ ان حق بندہ ہی بادشاہ دے جلدی کر، اے نبیان دا وسیع ہے، امام دا پتر ہے، امام ابن امام ہے، اس دے قدم بوسی کر، اس دے چہرے دی زیارت کیوں کر دے؟ آدھے والا پہلے ویکھن دا دے، آدھے میں 10 ویکھنا کے پیئے، آدھے ویکھ دا اے پیاں جتوں آندہ پیاں اتھے بھی اے ہائی، جتوں آندہ پیاں اتھے بھی اے ہائی، جتھے آگی ہے اتھے بھی اے۔ خدمہ سے ہاتھ لائے بسم اللہ پہلے کلمہ پڑھاؤ، پھر میرے نال آج دی رات میرے مہمان پڑھو۔ مہمان نوازی بادشاہ دی مہمان نوازی بادشاہ پھر تحفے دے دن، ایک تحفہ اس بادشاہ عطا کیتا، اس بادشاہ دیتا ہدیہ تن دیتا جو مولا اس میں قبول کرو۔ بادشاہ آج دی رات تسی میرے کل قیام کرو۔ پتر بھی زندہ ہو گیا معجزے نال، بادشاہ بھی خوشی دی انتہا نہ رہی، کھانے طرح طرح دے کھانے بن گئے۔ امام حسن بادشاہ اس دے دربار آ گئے، دسترخوان سج گیا، امام حسن بادشاہ بہ گئے۔ امام حسن بادشاہ بہ گئے، کھانے تو بعد امام آکھیا میں چاہنا میں عبادت کراں،
کیونکہ میں زندگی دا روزے دار بھی ہاں، میں زندگی دا نمازی بھی ہاں، میں نمازی بھی ہاں۔ ٹھیک ہے بسم اللہ۔ امام نماز شب تو فارغ ہو، نماز شب تو فارغ ہو کہ امام دیکھوں دست انج بد دے سو انج بن کے نہ دے مولا مولا میں اور تے توان کچھ نہیں دے سکتا، لیکن اللہ میں سبتا دیاں وچوں ایک ایسی دھی عطا کی تھی جس نو آج تک میں ویکھیا بھی کوئی نہیں، اتنی پردادار ہے میرے وہڑے جس نو آج تائیں میں سکا باپ ہو کہ اس نو ویکھیا بھی کوئی نہیں۔ امام حسن مسکرا کے پیادر جے تو سچ پوچھ دائیں نا تیری دعوت قبول اس واسطے کیتی ہے جو میں لوانی قاسم دی ماں آیا، میں لوانی قاسم دی ماں آیا۔ بی بی دا نا ہے رملہ، دو بی بیاں جنہ دے نا رملہ دینہ دے گھر آکے فروا بڑیاں، ایک قاسم دی ماں ایک امام جعفر صادق دی ماں۔ ٹھیک ہے صلوات پڑھو امام دے ساتھ، پھر بھی صلوات پڑھو بابا سبحان اللہ۔ کچھ طبیعت لگی ہے فضائل امام حسن صاحب جے آنکھوں تے فضائل دے سترور ادا کر جاؤ۔ ایک بندہ بکھا گزر رہی ہے، اس ویکھیا ایک بندہ کھیتی باڑی کر رہی ہے، اس دے کول آیا اندے او بندہ خدا میرا سلام، اس آکھیا جی میرا بھی سلام۔ اندے بندہ خدا میں ہاں بکھا کچھ کھانا آئی مینو بھی دے میں کھا کے سیراب ہو جاواں، مسافران تیرے حق کے دعا کر سا۔ فضائل پڑھے مسافران تیرے حق کے دعا کر سا۔ اس آگے ٹھیک ہے بسم اللہ میرے نام۔ اس بننے تے بہ گیا، اپنی اس ابا کھولی، کھول کے وچ جو دیاں سکیاں روٹیاں کٹیاں، جو دیاں سکیاں روٹیاں کٹیاں دے میرے کو لے ہی کھانا ایک کھا لے۔ اس جو دی روٹی تروڑن دی کوشش کی تھی اس کو نہ ٹوٹی۔ راہگیر آتے مسافر آتے یار تو یہ کس طرح کھانا ہے؟ آتے جی اللہ دے دیتے ہوئے رزق دا شکر ادا کریے تے اللہ اور دے دے، اللہ دے دیتا ہوئے رزق اللہ عطا کرے تے اللہ اور دے دے شکر جتنا ادا کریے۔ آتے لیکن میرے کو تے ٹوٹ دی کوئی نہیں، جو دی روٹی آتے اس کو پانی سے بھگو کے کھا، آتے نہیں ہے میں نہیں کھا سکتا۔ تھوڑی دیر بعد اٹھیا بندہ پریشان ہویا مسافر، وہ جڑا کھیتی باڑی پہ کر دائی نا وہ آدھائی تو سدھا لگا جاؤ، وہ سامنے ایک حویلی ہے جس دے بادشاہ دا نام ہے حسن، اس سے جتھو جا کے جو منگ سے تو اپنا یا اپنی 7 نسلہ دا منگے رزق کو دے دے، اپنا یا 7 نسلہ دا منگے وہ رزق دے دے۔ دور بھی اچھے آیا تو امام حسن بادشاہ سلام کیتا رزق امام دیتا، کھانا کھاون تو بعد نا ایک کچھ بندیاں دی حیثیت ہوندی یا اس کو بھیڑی ہیبٹ آکھ لو بیڈ ہیبٹ آکھ لو، کچھ بندے ایسے ہوندے جڑے لنگر کھاندے بھی ہیں لنگر لکاندے بھی ہیں، لنگر کچھ کھاندے بھی ہیں کچھ لکاندے بھی ہیں، وہ ادھا کھا رہا ادھا لکا رہا۔ امام حسن بادشاہ جڑے دلان دراز جاندے ہیں اس کول آگے کھا بھی رہی ہیں لکا بھی رہی ہیں، منہ کل مانگ میں تینوں عطا کرنا۔ آدھے جی عطا کر دیو میں سنے تسی بڑا عطا کر دیو، لیکن میری مجبوری ہے میں نو رستے چھ ایک بندہ ملی ہے جڑا جو دیاں سکیاں روٹیاں کھا رہے ہیں، میں اس واسطے رزق لے کے جا رہے ہیں۔ امام فرمایا تو جانتا ہے وہ میرا بابا علی ہے، وہ میرا بابا علی ہے۔ بسم اللہ تواڈا بابا تے جو دیاں سکیاں روٹیاں، آدھے تواڈے بابے دے بارے تے میں یہ سنے ہیں وہ فاتح خیبر ہے جس کو جو دیاں روٹیاں نہ ترٹ وہ کی میں فاتح خیبر ہو سکتا ہے۔ علی بادشاہ ایک گل سنی پھر سار سجدے چ رکھ کے آدھا پہ ویکھ لے میں تینوں کینج کینج منوا رہے ہیں، ویکھ لے میں تینوں کینج کینج منوا رہے ہیں۔ صلوات پڑھو آواز بلند۔ بڑا نفیس امام بھائی، بڑا نفیس امام، فضائل جتنے بڑی ہے وہ نہیں راضی ہوندی جڑی شام میں چھوا جاوے علی دیاں دیاں تواڈے راضی ہوندی۔ فضائل تسی جتنی دل جتنی مرضی نال سنیا سن لیا، لیکن مصائب تے کوشش کرے دے آنکھیں ہنج ضرور آوے کیوں یہ اس دا جنازہ ہے جڑا حسین دا بھی امام ہے، انہیں جنازہ برآمد ہونے پہلا
دے وہڑے دا جنوں تیر مارے گئے نفیس ہے نفاست پڑھتا جس گھوڑے تے سوار ہوندے ہیں امام گھوڑے نوں اپنے پیر دی اڈی اج دن تائی نہیں ماری اتنا نفیس ہے امام اپنے ہاتھ چابک کدی نہیں چاہی جو کسی گھوڑے نوں تکلیف نہ ہو جاوے جس تے سوار ہوندے ہیں نا وہ سوار پوچھتا ہے مولا کیڑے پاسے ٹر جاواں کیڑے پاسے تینوں لے جاواں امام کسی گھوڑے نوں تکلیف نہیں دیندے اتنے نفیس امام ایڈا نفیس امام ہے مسلمانہ اس نو بھی 9 دفعہ ظہر دیتی علی دی تھی تواڈے راضی ہو جاوے علی دی تھی راضی ہو جاوے جس زہر دیتی اس دا تھوڑا جہا تعارف کروینا یہ اشس دی بیٹی اشس وہ ہے جس نو عبد الرحمن ابن ملجم نو جس پڑھا دیتی اس دا ہی پتر اس جودہ دا بھرا محمد بن اشس جس کربلا وچ اکبر نو آکھی آئی اکبر تو جان کر دے تیری ماں دے خیمے نو آگ لگ گئی علی دی راضی اتنا لالچ دیتا گیا اس نو 1,00,000 دینار اور حق میں شام اپنے پتر نال نکاح دی لالچ دے کے امام حسن نو زہر دیوان دے رہے زہر وہ دیتی جس زہر نو زہر ہلاہل آدن زہر ہلاہل انہا سارے امام من دیتی یہ چین دے پہاڑاں دی ایک جاڑے چو پودے دی جاڑے چو بن دی یہ اتنی سخت زہر ہوتی جو کئی میلہ تائیں اس دا ایک قطرہ دریا یا سمندر چھٹے آ جاوے نا کئی میلہ تائیں آبی جانور پانی جو تڑپ کے مار ہوئے امام رضا دے متعلق ایک روایت ہے جو امام رضا نے بھی یہی ظاہر دیتی گئی اس دی شدت دسنا جے کر شدت رومن آ جاوے تا مقدر ہے شدت دستا امام رضا نے جس میں زہر ہلاہل دیتی گئی نا جس میں دربار چو نکلنا ابا سلط ویکھیا امام دیاں اکھاں چوئی خون امام دے گنہ چوئی ہیون امام دے ناکنا چوئی خون واندہ اتنی تیز شدت آئی اس زہر دی امام حسن بادشاہ نے جدہ زہر دیتا سنا زہر دیمن لگیے امام اس دے گھر آ کے افطاری کی تھی پورے ٹھیک روزے دار امام جس میں شربت دیتا سنو مولا تناول فرماؤ مولا نے دیتا سنو علامہ عرفان حیدرآبادی دی صاحب دا جملہ ادا کر لگا اللہ پاک انہوں کروڑ جنت نصیب فرماوے اللہ پاک انہوں دے مزید درجات بلند فرماوے انہوں دا جملہ نشتر بار کراچی انہوں پڑھیا جس والے انہوں جملہ پڑھے انہوں کوہرام مچ گیا انہوں کیا جس والے جودہ نے امام حسن کو زہر والا جام دیتا ہے نا 2 یا 3 گھونٹ لا کے امام حسن اتنا زہر دی شدت آئی امام دے ہاتھ کمبن لگ پے کم دے ہاتھ نال وہ جام مٹی دے ڈٹھا مٹی دے ڈھاون دے نال انہاں کے جس والے زمین دے ڈٹھا تے زمین جو آگ باہر آ گئی وہ آدھر جڑی بے جان زمین وچوں اتنی سخت زہر بے جان زمین وچوں آگ باہر کڑ دوے اللہ جانے اس نفیس جگر دا کیڑا حال کی توس علی دی دھی راضی ہوئے علی دی دھی راضی ہوئے علی دی دھی راضی ہوئے جب زہر مل گیا نا امام دے پاس سے لے کیا دن امام میں سے پاس سے لے کیا امام فرمایا کیا میں تیرا چنگا امام نہیں میں دی مولا کیوں سرکار فرمایا جداں دی تو میرے بیڑے آئی ہیں میں تینوں آج جینتا ہی جھنک تے نہیں دیتی آدھی مولا پھر آکھڑا کی چاہن دے ہو سیدہ دن جڑا تو مقصد واسطے میں نے ظاہر دیتی ہے نا میں حسن امام ہو کے پیادا جڑا مقصد تو کیوں کر دی پئی ہے نا تیرا مقصد ہو گیا پورا میں نے ظاہر دے منڈال لیکن جڑے زار دی لالچ تینوں دیتی گئی نا تینوں لالچ ملنے نا تینوں اس دے پتر نا تیرا عقد ہونے ٹھیک ہے اتنی گل ہو گئی امام بادشاہ اپنے گھر جو نکلے نماز واسطے نماز پڑھائی سارے ہاشمیہ جوانوں امام حسن بادشاہ نماز پڑھائی ہاشمی جوانوں دی پہلی قطار ہوندی ہے مسجد نبوی وچ ہاشمی جوانوں دا ایک کام ہوندی جداں ہو جاتی ہے نماز
نماز تو بعد جتنے میں ہاشمی جوان ہوتے ہیں مسجد نبوی وچ بیٹھ کے قرآن پڑھتے ہیں. جس ویلے نماز تو فارغ ہوئے نا حسن امام پھر اپنے بھراواں پتراں لے پاس ویکھیا تے میرا دل پہ کردے آج تسی قرآن گھر جا کے پڑھو، آج تسی قرآن گھر جا کے پڑھو. ہاشمی جوان ٹر لگے. انہاں ٹردیاں وچوں ایک 4 سالاں دا قاسم نظر آیا. قاسم نو بلا کے آدن قاسم، آدن جی بابا. قاسم ماں نو آکھی رات دے کسے پہرج میں تیرا مہمان بن ویسا تے میں گھر چا ویسا میرا بستر لوا دے وے. بابے دے گل چ بائیں پا کے دے بابا کچھ کھاون واسطے ماں نو آکھا کچھ تیار کرے. رو کے حسن بادشاہ پتر یتیم ہون والے دے گل چ بائیں پا کے نا رو کے دے نہیں قاسم جو میں کھاونا ہی وہ میں کھا لیا، جو کھاونا ہی وہ میں کھا لیا. اد مولا اچھا بابا ٹھیک ہے میں ماں نو آکھ دے ساں. ٹرن قاسم بادشاہ اتھے آئی اتھے ماں اماں بابے مینوں آکھے اج رات قیام میں وہڑے چ کرساں. ماں بابے دا بستر لوا، بابے دا بستر لوایا. سارے ہاشمیاں نو ٹور کے ناتے پہ میں نانے نالی گل کرنی، میں ماں نالی کوئی گل کرنی. ٹر دے حسن اتھے آئے جتھے نانے دی قبر ہے. نانے دی قبر تے بیٹھ کے نانا نانا امیر پتر دا سلام ہوئی، نانا امیر پتر دا سلام ہوئی. امیر نے سلام کیتا. نبیاں دے سردار دی آواز آئی بسم اللہ میرا بھی سلام ہوئی. او میرا شریف بچڑا کیویں آئے ہیں؟ لوگ کہتے نانا نانا تیری امت میں نو زہر تا دے دیتی. نانا پوچھن آیا میرے بھرا میرا میت چا کے لے آمن دفن ہون دی جگہ دے سے. سید آدن جے میری امت آون نہیں تے نانے دی طرفوں انکار تا کوئی نہیں میرا سونا بچڑا. پھر اٹھیا دے نانا ہن میں ویندا کن وینے. رو کہتے میں ماں نال وعدہ کرنے میں ماں نال کوئی گل کرنی. ٹر دے پہ نانے دے پاسے ٹردا ہے. ماں دی قبر والے پاسے انج گیا جویں حسین اکبر دی لاش والے پاسے ٹریا. ماں دی قبر نو ہاں دے نال کہ دے اماں امیر پتر دا سلام ہوئے. اماں ویکھنا جنوں امیر سڑیندیاں میں اماں او دا جگر کبھی کبھی کے باہر بھی آندا. بی بی آدھے کیویں آیا میرا لال؟ اماں میں نانے دی امت زہر دے چھوڑی. اماں پتر گل پوچھنا ہے. اماں نانے دی امت مینوں نانے کول دفن نہ ہون دے وے. اماں مینوں قبر دی جا دے سے. رو کے دی جے حجت تمام نہ کرنی ہوئے نا تے پتر میں تینوں حکم دے دی تو سدھا میرے آل لگا ہوئے. میں جان دی آن تیری نانے دی امت کیڑا حال کرنے تیرے نال. بسم اللہ حسن بادشاہ من اٹھے بالکل وین دے قریبا جس ویلے آکھنے اس ویلے سرکار دا جنازہ آ جاونے. ضرور موٹا ضرور دویا جے وہ جنازہ ہے جڑا 2 باری گھر آیا. پہلا جنازہ ہے سادات دے ویڑے جڑا 2 باری واپس گھر آیا. امام بادشاہ ٹر گئے گھر والے پاس جا کے دروازے تے دکل باب کی دکل باب کرم دی دیر آئی. دروازہ جناب قاسم دی اماں کھولے. قاسم دی اماں دروازہ کھولیا جو ہون دی الٹی پہلی ویڑے چا گئی. وارث دے قدماتے ہاتھ لا کے دی وارث میرا گھر کہیں اجاڑیا، وارث میرا گھر کہیں اجاڑیا. امام دن میرا بستر لوا دے میں نہیں بچدا. بستر لگ گیا. آدھی مولا تسی انتظار کرو میں تواڈیاں بہناں نو بلا لواں. سرکار فرمایا نہیں جتنی دیر میں جے زندہ نہ اتنی دیر نہ بلاویں. اس نو بلاون واسطے میرے قاسم نو ٹورے. آدھے ٹھیک ہے مولا. قاسم آدھے قاسم جا پھپھیاں نو بلا لیا. بالکل وید دے قریب آ گیا. قاسم 2 یا 3 قدم ٹرے نا پیچھے والا ہے قاسم کیوں نہیں ویندا؟ رو کے دے ماں میں موت دی اطلاع آج تو پہلے کدے دیتی ہے. اماں میں موت دی اطلاع آج تو پہلے کدے دیتی ہے. رو کے دے بسم اللہ میرا پتر پھر کیویں اطلاع دے سے؟ رو کے قاسم آدھے اماں میری ایو جی شکل بڑا میریاں پھپھیاں نو پوچھنا نہ پوے، میریاں پھپھیاں نو پوچھنا نہ پوے. حسن دے جیندیاں حسن ویدے پہ بابا جان ماں نے قاسم دی حالت ایج بڑھائی جی میں شام میں غریبہ معصومہ دی حالت ہو گئی.
لمان حسین دے بھرا دے ویدیا آستینہ چاک کیتیاں وہڑے دی خاک چاکے قاسم دے سارے چروائیس قاسم نو یتیم بنا گیا دی ہن ٹر جا تیریاں پھپیاں پہچان گن سے ٹر پہ قاسم سونے آئے کر دے پہ سونے آئے مالک حسین بادشاہ تو اٹھے ترازیوں جو ٹر پہ قاسم ادھے اممہ ہون اجازت تھے حسین بادشاہ دا سونا پھرا رو کے دن نہیں اچھے نہ جا قاسم آدھے بابا کیوں رو کے دن تحجد دی نماز نو تھوڑا وقت رہ گئے میری مہینہ اٹھ سن پھر لگا جا میں آدھے ٹھیک ہے بابا تھوڑی دیر بعد تحجد دی نماز دا وقت ہویا ٹور پہ قاسم بادشاہ اس پاسے جتھے آلیہ دا دروازہ آئی آلیہ دا دروازے دے گھما کے قاسم بہ گئے جناب فضا دی آواز آئیے میں نو انج لگ دے آلیہ دروازے تے کوئی آگئے رو کے دے ماں اس ویلے سوالیاں دا ٹائم نہیں لگ دا اممہ میں نو انج لگ دے کوئی میرا عزیز میرے دروازے تے آگئے بی بی آدھی تو اتنا یقین نال کی میں آگ سکتی ہے رو کہتی اممہ میں خواب ویکھئے میرے بابے دا تاج لتھا ہوئے میرے بابے دی دستار لتھی ہوئے میرے ماں دا ہاتھ پاسے ٹوٹے ہوئے تے میں نو رو کہتی ہے جاگ رومن دے موسم آگئے علی تھی راضی ہوئے جاگ رومن دے موسم آگئے کرنا کیا ہے رو کہتے ٹرن جناب فضا ٹر دیر میں کدی نہیں آکھیا فضا پوچھیا ہوئے یتیم کیوں آیا ہوئے بطول دے پہڑے دی کنیزے نہ انہ دے سردار بل دے نہ انہ دے نوکر بل دے آل محمد دی عزت سن کرو ویا کرو سرکار قاسم دے کول آئی اے قاسم قاسم کی ہوئی رو کیا دے میرے باپے نو زہر مل گئی زہر کا نام آیا تڑپیے جناب فضا دے کول آلیہ ڈھڑ دی آئیے آلیہ دے نال جناب کلثوم ڈھڑ دے آئے نا بہن دے گالے زبائی پا کیا دے نمائے ہاب دے وچا آئیو ڈٹھا ہے بھینی کعبے دی دے پئیے ودا لڑ دے تیران علی دی دھیرا دی ہوئے علی دی دھیرا دی ہوئے بہنہ ٹور پئیاں حسن بادشاہ دے ویڑے آلے پاسے انہوں قاسم ٹوڑ دایا حسین دے اجرے چاہیے رو کیا دے چاچا میرا سلام ہوئی نانے دسن آیا میرے باپے نو زہر مل گئی ہے زہر دا نام آیا دوے ہاتھ کمر دے شبیر رکھے نا رو رو کیا دے کیوں کمر توڑے میں آئیو وطنی اتے میرا سونا بھی رے امیر رو کیا دے کھڑے نے آج وطن تے ہو لگیا علی دی تھوڑے ترازی ہو جائے علی دی راضی ہو جائے بھین پھرا ان داخل ہوئے ان حسن دویرے آلیہ دا پہلا قدم گھارے جو داخل ہوئے حسن دی آواز آئیے فروا جلدی کار میرے جگر دے ٹکڑے لکا آلیہ دی آواز آئیے نہ لکا میں ہتھاں تے جلن آ گئیا بی بی آدھی میں پھرا دے ٹکڑے ہتھاں تے جل دیا اگے ود کے پھرا دے ٹکڑے جھلن لگ پئی ان دستارے امامت حسن بادشاہ چاہ کے حسین دے سر تے نہیں رکھی آلیہ نو آدن آلیہ ہاتھ ودا کے آدن اے موسنا نسال او امامت دی مہمان ہمیں بستر تے رو کے آدن اے پاگ ہائی سارے آئیو نبیان دی رکھے آپ حسین دے سر پہ بہن دے پاس رہ کے آدن تو بہن نہیں ساڑا موسن ہے رکھے دید حسین دے گھر دے رو رو کے آدن نا پیو دی پاگا تو رلن دے بھاوے آپ رلے دار دار تے جنازہ چاہ کے میرے امام ٹور پہنا انہوں جنازہ چاہ کے پہلی گلی دا موڑ پہ